السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سب سے پہلے اپنے چینل نو سبسکرائب کر لو تے نال ہی بیل آئیکن نو پریس کر لو تاکہ ساڈی ہر نویاں والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو ایک سائیوال تے بلیتن کراس دوجے صوبے دی بیٹھ دی ویڈیو لے کے حاضر ہوئے ہاں تے امید کراں گے تہانوں ویڈیو بے حد پسند آئے گی۔ تے کیمرامین صاحب نے تہاڈے پہلے بیٹھ دکھاؤ، بعد دوستو مالک نال گلاں کراں گے۔ دوستو چپا چپا سنگ لگے ہوئے نے، ویکھن جرسی چ لگدی جڑے اندے کن نے جرسی چ لگدے، لیکن اے سائی وال تے ولیتن کراس ماشاء اللہ بڑا سونا خوبصورت تھان چڈا لگیا ہوا ہے تے بڑا سونا دیکھو تھان لگیا ہوا ہے۔ تھوڑا ڈر رہی کیمرے تو، یہ چاچی تھوڑا جہا ادھر ہور منے کر لو کیونکہ وہ گاں کہڑی پرلی ہے، اندر تو مینوں ڈر لگی جاتا ہے۔ اے دوست دیکھ لو آ بدرا جہیا دسنیاں نے، اے ویڑ نے بھرنیاں نے، اے تو دیکھو ماشاء اللہ بڑا خوبصورت تھن چڈا لگیا ہوا دوستو۔ ادھر دیکھ لو نسل ذات ماشاء اللہ، اے جہاں بدرا دوستو دیکھ رہی نے، اے والی ویڑ نے ماشاء اللہ بڑا موٹا مٹھ پرما تھن لگیا ہوا جی کہ مجھ نو لگیا ہوں گا، اے دیکھو ماشاء اللہ باقی دوستو ان کی مالک کو ڈیمانڈ شان کی حساب کتاب ہے، کنا دودھ دینی رہی ہے، ہر چیز مالک کو پوچھ لینا ان کی۔ اے دیکھ لو دوستو گاں چ کوئی شک نہیں ہے ماشاء اللہ، یہ جڑا ودرا دوستو دیکھ رہی ہیں، اے والی بیڑ نے بھرنیاں نے، اے دیکھ لو ودرا ماشاء اللہ دوسرے صوبے کی نا، دوسرے صوبے کی دوستو، تو ہل تک کافی دن لینی ہے، کنے دن لینی چاچو جی کو پوچھ لیں، چاچو جی نے ماڑا کوئی ہور گیڑا کڑا کے لیا، اسی پیر پور چیک کر لیے، وہ سام تھی دس دیا بعد چ۔ ٹھیک ہو گیا جی، ادھر بس چھڑ دیو چاچو جی، کھڑی رہن دیو، ادھر اگے آ جائے چاچو جی، ماڑا فون نا یہ پکڑی رک رک۔ السلام علیکم جی، چاچی کی نام ہے جی اپنا؟ ارشاد احمد جی۔ چاچی جی تھی اسی گاں دکھائی ہے، پہلے صبح دودھ کا ریکارڈ دسو، دودھ کنا؟ اچھا جی، پہلے صبح 17 18 17 16 17 18 لیٹر کر دی رہی ہے، میں جھوٹ ماری جائے تے پنڈا بن لیے پون، نہیں نہیں پنڈا تے بننے والی نہیں ہے جی، تے سائی وال تے بلیتن جی کرا، ہاں جی سائی وال تے بلیتن پہلے صبح 16 17 لیٹر دودھ دیندی رہی ہے، تے چاچی جی ہن دی سانو کوئی پیار محبت والی قیمت دس دو، ڈرامہ نہ دسا جی، پیار محبت والی قیمت اپا مولی اور صاحب دے کر، بالکل جی 1,90,000 روپے، 1,90,000 روپے کنا نہیں ہے، نہیں کوئی پیار محبت کنا پائی کرنا رکھ، اچھا کنا نہیں ہے، نہیں کنا نہیں ہے، اندے کوئی پیار محبت، چلو کر دیاں تھوڑی گھنی پیار محبت کر لیں گے، مہربانی کر لیا جو دوستو۔ گاں دی ٹیلا پ مالک کو لے لی، انہیں ایک دوسرا صبح دسیا، پہلے صبح 16 17 لیٹر دودھ دیندی رہی ہے، تے مالک نے ڈیمانڈ کر رہے نے 1,90,000 روپے، جن دے کہندے نے تھوڑا بہت پیار محبت بھی کر لا کے دن لینی 8-9 تے 20 لیٹر تو مالک کہندے نے کراس کرے گی۔ اگر جی اے والی ویڈ کسی میرے ویر بھائی نو پسند آتی تو سارے نال کانٹیکٹ کرے، ساڈا رابطہ نمبر ہے 0304-9613-200 ساڈا رابطہ نمبر ہے۔ تو مزید دوستو ساڈی اگلی اپڈیٹ واسطے اپنے چینل نو سبسکرائب کر لو، تے ملنے ایک نوی ویڈیو دے نال، اللہ حافظ۔